الحمد لله وكفى وسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم يجدك يتيما فآوى صدق الله مولانا العظيم قال النبي صلى الله عليه وسلم إنما بعثت لأتمم مكارم الأخلاق اللهم رب زدني علما اللهم رب زدني علما اللهم رب زدني قالوا سبحانك لا علم لنا اللهم لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم محمد مصطفى محمد مصطفیٰ آئے بہارا مسکرا بیاں کھلے نئے پھول دے کلیاں ہزارہ مسکرا بیاں اور ازل تو جیڑیاں مایوس سن غربت دی لذت تو ازل تو جیڑیاں مایوس سن غربت دی لذت تو قدم رکھے آ نبی سونے تے غارہ مسکرا پیاں قدم رکھے آ نبی سونے تے غارہ مسکرا پیاں بڑی کمزور ڈاچی مائی حلیمہ دی بڑی کمزور ڈاچی مائی حلیمہ دی سوار ہویا کملی والا مہارا مسکرا پیاں یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم درود پاک تلاوت فرماؤ انتہائی محترم سامعین اج پہلی مرتبہ تھوڑی خوبصورت مسجد دے اندر خوبصورت لوگاں دے چہرے دی زیارت دا اللہ نے موقع عطا فرمایا میرے دائیں بائیں میرے سر دا تاج میرے بڑے میرے اکابر صوفیاء کرام علماء کرام تشریف فرمانے انہاں حضرات دی موجودگی دے اندر میں طالب علم دا بولنا انتہائی کمزور بھائی حسنین انہوں نے پیار بھرے محبت بھرے حکم سے میں طالب علم تھوڑے سامنے حاضر ہویا دعا ہے اللہ رب العزت دی بارگاہ دے اندر اللہ پاک قرآن و سنت دی روشنی دے اندر چند جملے بولنے دی توفیق عطا فرمائے وقت بڑا مختصر ہے 11 بجے میں نے دعا دا حکم ہے 25-30 منٹ اینڈ کشی میں برداشت کرنا بغیر تمہید تو میں اپنی گفتگو دا آغاز کرتا جنہوں نے زبان اللہ دیتی ہے اللہ دی رضا واسطے اللہ دے گھارے چلے اللہ دے بندے بن کے بیٹھے ہو ایک دفعہ اس زبان تو اللہ دی پاکی بیان کرو لفظ سبحان اللہ سناؤ
گونگا بندہ نہ بولے، گونگا بالکل نہ بولے، جنہوں اللہ زبان دیتی ہے تے اللہ دی دیتی زبان تے خوش اور راضی ہے، اس راضی ہون دی وجہ تو سبحان اللہ سنا دے دے۔ کائنات دے اندر وہ منظر بھی زمانے والے نے ویکھے آئے، اولاد اپنے ماں باپ دی نہیں، شاگرد اپنے استاد دا نہیں، مرید اپنے پیر دا نہیں، خزاں نے ایسا گھر کر لیا کہ اس فضا دے اندر اور اس ماحول دے اندر جینا ہر بشر دا، ہر انسان دا، مرد عورت بچے دا بڑا محال ہو چکے ہیں۔ ماں دے دل دے اندر ایک خواہش کہ کوئی انجدہ آوے جیڑا آکے اولاد نو ماں دا مقام دسے، باپ دے دل دے کسے گوشے دے اندر ایک گل اللہ کوئی انجدہ دنیا تے آئے جیڑا اولاد نو والد دا مقام دسے۔ چوکی بھاگٹ اور گردو نواتو آن والے ایک جملہ سنو، تساں بڑے خوش قسمت ہو، اسی سارے بڑے خوش قسمت ہیں، اللہ نے سانو تمام مخلوقات وچوں جڑی بہتر اور اشرف مخلوق ہے وہ دے اندر پیدا فرمایا۔ اللہ نے تھانو مینوں جانور نہیں بنایا، کیڑا مکوڑا نہیں بنایا، شجر حجر پتھر نہیں بنایا، اللہ نے تھانو اور مینوں کی بنایا ہے؟ بولو یا انسان بنایا۔ صرف انسان نہیں بنایا، اللہ نے انسان بنان تو بعد سانو اپنے محبوب دی امت وچ پیدا فرمایا۔ امت وچ پیدا فرمان تو بعد سانو کسے بت گھرانے دے اندر پیدا نہیں فرمایا، کسے ہندو مذہب دے گھرانے وچ پیدا نہیں فرمایا، اللہ نے سانو انسان بھی بنایا پھر مسلمان بھی بنایا۔ اگر ساڈا انتخاب کسی اور مخلوق وچ ہو جاتا، اللہ قادر کر سکتا، اللہ دی ذات تے کسی نے اعتراض تے کوئی نہ ہو سکتا، کیونکہ کائنات دے اندر واحد ایک اللہ دی ذات ہے جہدے نال کوئی لڑ نہیں سکتا، جھگڑا نہیں کر سکتا۔ اللہ اللہ ہے، نبیاں دا رب، ولیاں دا رب، پیراں دا رب، مولویاں دا رب، خطیباں دا رب، عرب والیاں دا رب، عجم والیاں دا رب، اپنیاں دا رب، غیراں دا رب، جنہاں دا جڑے منن انہاں دا بھی رب، جڑے نہ منن انہاں دا بھی رب۔ اگر عرب دے اس ماحول دے اندر لے چلنا، شروع دے دو جملے ذرا کیتی تاکہ تمہیں پتہ لگے نا آمد کس محبوب کی ہونے والی۔ توجہ، حالات ایسن کہ اگر خامد فوت ہو جاندہ ہے، ماں اولاد کو وراثت سمجھ دی سی کہ آج ماں دے بستر دے میں جانا ہے، معاذ اللہ ثم معاذ اللہ۔ اگر کسی جانور دا گوشت کھان دے دل کر پوگا، آج بھی کوئی سانو پیارے نبی دی آمد دی برکت نال کتنا سونا طریقہ سنت مصطفیٰ جو نظر آؤں، لیکن اگر عرب دے اس ماحول دے اندر لے چلا، کھڑے جانور نو جس حصے تو دل کرتا ہے اتنا حصہ کٹ کے لوگ گوشت کھایا کرتے ہیں، اور باقی جانور تڑپتا رہتا، اس جانور دے دل دے اندر بھی کوئی پکار اٹھی، اللہ کوئی انجدہ بھیج جیڑا آگے ساڑھے حال دے بھی رحم کرے۔ توجہ کرے آجے دنیا والو، خزاں نے ان دے گھر کر لے کہ ہن خزاں مان کر رہی ہے کہ ہن میں ہی رہنا ہے،
خزاں اتنی عروج تے پہنچ چکی ہے کہ حتیٰ کہ بیت اللہ دیاں 4 دیواراں دے اوتے بھی خزاں بت دی شکل دے اندر منڈلا رہی ہے. بیت اللہ دیاں دیواراں دے اوتے بھی خزاں، بیت اللہ دیاں دیواراں بھی دعا کر رہی ہیں، ربا کوئی انج دا بھیج جیڑا آ کے کعبے نو بھی آزاد کراوے تے کعبے دیاں دیواراں نو بھی بتاں تو آزاد کراوے. ہلے تھانوں گل میری سمجھ نہیں آ رہی، تھوڑی توجہ نہیں ہے میری طرف. بجلی آ رہی ہے، بجلی جا رہی ہے، چلو سمجھو گل سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ بس توجہ دے رکھو. 2 کلو دا سر نہیں ہلانا، بس 2 توڑے دی زبان ہلانی ہے. ایک باری پھر کہہ دیو سبحان اللہ. دنیا والو اے جدوں ماحول برپا ہویا، بیت اللہ دیاں دیواراں تے خزاں، بیت اللہ دیاں گلیاں چ خزاں، مکے دیاں گلیاں چ خزاں، مدینے دیاں گلیاں چ خزاں، عرب دیاں گلیاں چ خزاں. ماں پکار کے کہہ رہی ہے ربا میں اپنے حالات ویکھ دیاں، میرے پیٹ چوں جنم لین والی اولاد ماں دا احترام بھول چکی ہے، باپ دا احترام بھول چکی ہے، بڑیاں دی محبت عقیدت بھول چکی ہے، چھوٹیاں دے نال محبت لوگ بھول چکے. ربا کوئی انج دا بھیج، اگر عورت اس دا خامد فوت ہو جاندا ہے، اس عورت نو منحوس سمجھیا جاندا ہے، او دے ہاتھ وچوں پانی دا گلاس پکڑنا بھی لوگ دوبارہ نہیں سمجھتے، کیونکہ ایک عورت منحوس ہے، ایدہ خامد فوت ہو گیا ہے، او دا گھر دے اندر رہنا لوگ برداشت نہیں کر رہے، او دے ہاتھ دی پکی ہوئی روٹی لوگ کھانا برداشت نہیں کرتے، اس نو منحوس سمجھ کے جنگل دے اندر چھوڑ دیتا جاتا ہے. اس عورت دی پکار بن کے، اس ماں دی پکار بن کے، اس والد دی پکار بن کے، انہاں جانوراں دے دل دی آہو پکار دی سن تو بعد انہاں دی پکار بن کے بیت اللہ دیاں دیواراں دی آہو پکار جدوں آسمان دیاں بلندیاں تے پہنچی، رب نو، رب قہار نو، رب جلال نو، ساری کائنات دے رب دی رحمت نو پھر جوش آیا. کی آیا؟ جوش آیا. رب دی رحمت نو جوش آیا. ہن موقع بن چکے ہیں اس مقام تے، ہن میرے محبوب دے قدم دھرتی تے لگنے چاہیے. یار نام تسی محفل دا ولادت مصطفیٰ رکھیا ہے، ولادت مصطفیٰ بول دے تسی پے کوئی نہیں. میں پہلے آکی بھی جڑا بندہ گونگا ہے وہ نہ بولے، جنہوں رب زبان دیتی ہے وہ بولے. آؤ میں اپنی گفتگو دا آغاز کرا، علماء دی توجہ دا سہارا لے کے. لوگ جناب بی بی آمنہ آپ دا خامد فوت ہو چکی ہے نا حضرت عبداللہ، اونا دے کردار دے متعلق تا نہیں، لیکن جڑی جسم جو خوشبو نکل رہی ہے اس خوشبو دے اوپر البتہ لوگ ضرور گل کر رہے. عبد المطلب تک بھی یہ گلاں پہنچیاں، اس ساری خزاں جدوں منڈلا رہی سی اودوں پھر رب دی طرفوں بہار آئی. بہار اس شکل چائی کہ آمینہ دا چن آیا، عبداللہ دا در یتیم آیا، بدر الرجا آیا، شمس الصبح آیا، شب اسرا لدھا آیا، امام الانبیاء آیا، احمد مصطفیٰ آیا، شفیع المذنبین آیا، رحمت للعالمین آیا، راحت للعاشقین آیا، شفیع المذنبین آیا، کنز نہا آیا، عین عیا آیا، فخر رسول آیا، کائنات کا امام آیا، جگہ کا سلطان آیا، حیا کا مرکز آیا، وفا کا مرکز آیا، صداقت کا مرکز آیا، عدالت کا مرکز آیا، شفاعت کا مرکز آیا، شجاعت کا مرکز آیا. نانا دنیا والے آؤ اس سے بڑھ کے جملہ کہتا ہوں، اب جو رحمت بن کے آیا ہے، جو بہار بن کے آیا ہے، رب کی رحمت بن کے آیا ہے، وہ کون آیا ہے؟ صدیق دا یار آیا، بلال دا غمخوار آیا، اور غیر دا صدیق دا دماد آیا، بلال دا غمخوار آیا، عمر دا دماد آیا، عثمان جس کا دورہ دماد آیا، علی دا ویر آیا، روشن ضمیر آیا، بدر منیر آیا، سراج منیر آیا، جڑا انگلی نال چلنو دیون چیر آیا. کون آیا؟ حضور آ گئے. ایتھے ایک سبحان اللہ من ہور چا دیو تے میں چوتھا گیر نہ لاؤ. توجہ
آج دنیا تے میرے مصطفیٰ نے اپنا قدم رکھے دنیا والو ذرا توجہ میرے ول ہوئے تے میں آج اپنے محبوب دی آمد دا تذکرہ انج سنا جیڑی ماں پریشان نظر آ رہی ہے او دے ماں دیاں لباں دے اوتے جڑیاں پکاراں نے انہاں پکاراں دا اللہ نے حل پیدا فرمایا ہے اس باپ دی دعا بن کے آیا اس ماں دی دعا بن کے آیا جدوں ماں پکار رہی ہے اللہ کوئی جدا دنیا تے آوے جڑا آ کے لوگاں نوں دسے کہ وعدہ ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما ادھر وہ عورت بھی دعا کر رہی ہے جدا خامد فوت ہو جاوے لوگ اس نو منحوس سمجھتے ہیں اللہ کوئی جدا بھیجنا تے اللہ نے اودیاں دعاواں سنیاں فرمایا لے میں تیری دعا سن کے جدا بھیج دیتا ہے ہن اج تو بعد کوئی نہیں آکھے گا کہ لوگ تے جدا خامد بھی فوت ہو جاوے پھر بھی اودے بارے قرآن آکھے گا تم لباس لکم وانتم لباس لہن اس عورت نو ہی مقام ملیا جے اس ماں نو ہی مقام ملیا جے اس باپ نو ہی مقام ملیا جے یار اے تے پھر بھی انساناں دی گل جے جڑے جنگلاں دے اندر جانور رہ رہے نے اج او بھی خوشیاں منا رہے نے اج دھرتی تے سکون آ گیا ہے اج دھرتی تے راحت آ گئی ہے اج دھرتی تے آرام آ گیا ہے کیوں کون آیا ہے اج آمینہ دا چن دنیا تے آیا ہے اللہ اکبر جدوں سارے دے چہرے تے میں مسکراہٹاں ویکھدا واں تے پھر مینوں ایتھے اے جملہ دے دیواں دے وچ آنا پئے گا جدوں ماں بھی مسکرا رہی ہے جدوں باپ بھی مسکرا رہا ہے جدوں عورت بھی مسکرا رہی ہے جدوں اولاد بھی مسکرا رہی ہے بیت اللہ دیاں دیواراں بھی مسکرا رہیاں نے ہر کوئی اج آمینہ نو مبارکاں دیندا نظر آ رہا ہے پھر کیوں نہ سنا کے جاواں لوگاں نے آکھیا ہونا آمینہ جنوں ہون لکھاں مبارکاں آمینہ جنوں ہون لکھاں مبارکاں آمینہ جنوں ہون لکھاں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا تیرے گھر نبیاں دا امام آ گیا آمینہ جنوں ہون لکھاں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا دنیا دا اے ذرہ ذرہ جگمگا اٹھا دنیا دا اے ذرہ ذرہ جگمگا اٹھا دھرتی تے جو خیر الانام آ گیا جگ تے باہر آیا آقا تیرے آن تے جگ تے باہر آیا آقا تیرے آن تے ہورا مصروف رہیاں جھولا جھلان تے ہورا مصروف رہیاں جھولا جھلان تے ہورا مصروف رہیاں جھولا جھلان تے دنیا دا ذرہ ذرہ جگمگا اٹھا دھرتی تے جو خیر الانام آ گیا آمینہ لکھاں ہون جنوں مبارکاں آمینہ لکھاں ہون جنوں مبارکاں آمینہ لکھاں ہون جنوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا اگر سبحان اللہ آکھو تے حضور دے پہلے یار دی گل کردا جاواں جڑے جڑے صدیقی بیٹھے ہو ہاتھ چک کے آکھو سبحان اللہ بھاویں سب دے زہر ستایا بھاویں سب دے زہر ستایا اگلا جملہ میں پڑھنا ہے جو سبحان اللہ نہ آئی تے میں دکھ ہوئے گا بھاویں سب دے زہر ستایا پر نہیں اپنا پیر ہٹایا پر نہیں اپنا پیر ہٹایا
ਖੈਬਰ ਉਖਾੜੇ ਉਹਨੂੰ ਮੌਲਾ ਅਲੀ ਆਖਦੇ ਨੇ ਇੰਨੀ ਗੱਲ ਹੈ ਜਿਹੜਾ ਤਰੇ ਖੈਬਰ ਉਖਾੜੇ ਉਸ ਨੂੰ ਅਲੀ ਆਖਦੇ ਨੇ ਤੇ ਉਹ ਅਲੀ ਸਾਡੇ ਸੁਨੀਆਂ ਦੇ ਸਿਰ ਦਾ ਤਾਜ ਹੈ ਅਲੀ ਸਾਡੇ ਸਿਰ ਦਾ ਤਾਜ ਹੈ ਜਿਹੜਾ ਤਰੇ ਖੈਬਰ ਉਖਾੜੇ ਉਸ ਅਲੀ ਨੂੰ ਮੰਨਦਾ ਏ ਜਿਹੜਾ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਬੂਹਾ ਖੁਲਵਾਵੇ ਉਸ ਉਮਰ ਨੂੰ ਵੀ ਮੰਨਦਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਖੈਬਰ ਦੇ ਮੌਕੇ ਤੇ ਮੇਰਾ ਮੁਸਤਫਾ ਜਿਹਨੂੰ ਝੰਡਾ ਦੇਵੇ ਉਸ ਅਲੀ ਨੂੰ ਮੰਨਣਾ ਏ ਤੇ ਮੇਰਾ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਮਦੀਨੇ ਦੇ ਅੰਦਰ ਜਿਹਨੂੰ ਮੁਸੱਲਾ ਦੇਵੇ सिद्दीक मनना यार में दे अमीना बना के जमागा मौलाना आसफ साहब मेरा मुस्तफा अगर दुनिया दे ना आंदा अबू बकर हुंदा पर सिद्दीक ना बनदा मेरा मुस्तफा अगर दुनिया दे ना आंदा उमर दे हुंदा पर फारूक आजम ना हुंदा मेरा मुस्तफा अगर दुनिया दे ना आंदा उस्मान हुंदा पर ज़ुन्नूरैन ना हुंदा मेरा मुस्तफा अगर दुनिया दे ना आंदा अली दे हुंदा पर शेर खुदा ना हुंदा ए आमद मेरे मुस्तफा दिए ए बरकत मेरे मुस्तफा दिए ए आमद मेरे मुस्तफा दिए मेरे हुजूर आए ने अबू बकर सिद्दीक बन के आए मेरे हुजूर दुनिया ते आए ने उमर फारूक आजम बन के आए मेरे हुजूर दुनिया ते आए ने उस्मान ज़ुन्नूरैन बन के आए मेरे महबूब दुनिया ते आए ने अली शेर खुदा बन के आए ताइयों ते मैं आखदा होना ओ दुनिया वालो मैं नबी दे यारां दा भी कायला मैं नबी दे घर वालियां दा भी कायला अगर हुजूर दे मिलाद दी गल करनी है फिर मनना पवेगा इस मिलाद दी बरकत नाल कौन सिद्दीक बनया है इस मिलाद दी बरकत नाल कौन फारूक आजम बनया है इस मिलाद दी बरकत नाल कौन ज़ुन्नूरैन बनया है इस मिलाद दी बरकत नाल कौन शेर खुदा बनया है ते इस मिलाद दी बरकत नाल कौन जन्नत दी जवानां दे सरदार बने ने अल्लाहु अकबर आओ मेरे दोस्तों मैं गल इख्तिसार नाल मिलाद दे मुस्तफा ते करदा जावां हुजूर आमना दी गोद च आउण दियां तैयारियां कर रहे ने इधर अब्दुल मुतलिब जाके मक्के दियां औरतां अब्दुल मुतलिब नु आखण लगियां ए अब्दुल मुतलिब तेरी नौ जिहदा नाम आमना है ओदा घर वाला अब्दुल्ला दुनिया तो रुखसत हो गया है लेकिन वो अपने बदन ते बड़ियां खुशबुआं ला के रखदी है अल्लाहु अकबर अरब दा ए रवाज है कि जेड़ा खामद दुनिया तो टुर जावे ओदी औरत नू खुशबुआं लाण दी जमाना इजाजत नहीं दे देंदा अल्लाहु अकबर अब्दुल मुतलिब घर विच आए ने खुद खुशबू नू महसूस कीता आमना दे सामने बैठ गए आमना अपने वजूद ते खुशबुआं नाल लाया कर अरब दियां औरतां गल्लां करदियां ने हजरत आमना रो के आखदियां ने ऐ मेरे अब्दुल मुतलिब ऐ मेरे अब्बा हुजूर जरा 2 मिनट तशरीफ रखो मैं तो गल्लां होर भी करनियां ने तुसां ता एक शिकवा लेके आए हो आमना अपने बदन ते खुशबुआं नाल लाया कर मैं जदों की दसां मैं रात नू सौ जावां मैनू ख्वाब दे अंदर कदी आसिया दियां ज़ियारतां हो जान मैं सौ जावां मैनू ख्वाब दे अंदर कदी हजरत इब्राहीम दियां ज़ियारतां हो जान मैं जदों सौ जावां मैनू ख्वाब दे अंदर हजरत पाक औरतां दियां ज़ियारतां हो जान ऐ मेरे अब्बा हुजूर मैं वेड़े च कदम रखां ते वेड़ा खुशबूदार हो जांदा है मैं जिस बर्तन नू हथ लावां वो बर्तन मुअत्तर हो जांदा है ऐ अब्बा हुजूर मैं जदों मक्के दियां गलियां च गुजरां जेड़े पत्थर आमना दे कदमां दे थल्ले आउंदे ने जदों कदम आमना दा उत्ते आ जावे हुजूर दी आमद दी बरकत नाल ओ पत्थर नहीं रहिंदे अल्लाह उन्हां नू ही मौत बड़ा छुड़दा अल्लाहु अकबर तुसां ता एक लेके आए हो आमना खुशबू ना लाया कर तुसां देखो तो सही मेरे लाल दी आमद है अब्दुल मुतलिब घर तशरीफ ले गए हजरत आमिना सलामुल्लाह अलैहा अपने घर दे अंदर कुंडी ला के रब नाल काल मिला लईए ओ दुनिया वालों जरा मुख्तसर कर रहा वक्त बड़ा चौड़ा है अल्लाहु
والا ہوئے گا مصیبت آوے آزمائش آوے پریشانی آوے خوشی آوے غمی آوے پریشان ہو گھر وچ ہو سفر وچ ہو حضر وچ ہو اگر پکارنا ہے تے اللہ نو پکارنا ہے میرا عقیدہ نہیں ہے یہ میرے حضور کی اماں کا عقیدہ ہے آمنہ نے کس کو پکارا سارے بولو کس کو پکارا کس کو پکارا اللہ کو پکارا تاجدار ختم نبوت اللہ نے پکار کیا کہ اللہ خامد اگے دنیا کو ٹر گیا اللہ بیٹا انجدہ دیوی کہ میرے سامنے ببے نا تو میں نے اپنے خامد عبداللہ دا چہرہ یاد آ جائے سبحان اللہ اللہ فرماندے نے آمنہ مانگلا تیرا ذوق ہے تیرا شوق ہے تیرا ظرف ہے اپنے ظرف نال منگنا ہی میں عطا کرنا ہے اپنے ظرف دے مطابق تیرے منگن تے پابندی تے نہیں نہ لگ سکتی لیکن ایک گل ذہن وچ رکھ اے تیرا لال دنیا تے آ رہا ہے نا اے دے واسطے میں ورگیاں والا ورکا ہی پاڑ چھڑیا ہے سبحان اللہ ورگیاں والا ورکا ہی پاڑ چھڑیا ہے صرف حضور ورگا حضور جیسا نہیں ایدی زلف دا مقابلہ بھی کوئی نہیں کر سکتا ایدے چہرے دا مقابلہ بھی کوئی نہیں کر سکتا انہوں جڑی میں زلف دینی ہے وہ بھی لاجواب ہوئے گی انہوں میں جڑا چہرہ عطا کرا گا وہ بھی لاجواب ہوئے گا جڑیاں اکھیاں عطا کرا گا وہ اکھیاں بھی لاجواب ہون گیا جڑا سینہ عطا کرا گا وہ سینہ بھی لاجواب ہوئے گا ایدہ پسینہ بھی لاجواب ہوئے گا ایدہ مدینہ بھی لاجواب ہوئے گا ایدہ کردار بھی لاجواب ہوئے گا معیار بھی لاجواب ہوئے گا وقار بھی لاجواب ہوئے گا من لے ایندہ ہر یار لاجواب ہوئے گا ایدہ ابو بکر بھی لاجواب ایدہ سنا عمر بھی لاجواب ایدہ سنا عثمان بھی لاجواب ایدہ سنا علی بھی لاجواب پھر کیوں نہ سنا کے جاما ہو دنیا والے حضور دی آمد ہو رہی ہے تاکہ میں نہ نور کلونی دے لوگانوں گل سنا کے جاما جدوں ملاد ختم ہوئے محفل ملاد ختم ہوئے گھر جانے تو لوگ پوچھن گے کری ملاد رحیمی حضور دے متعلق کی دس کے گیا ہے جا کے لوگانوں دس دیں ساڈا عقیدہ بنا کے گیا ہے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو چلا جواب رہن دے لا جواب نو چلا جواب رہن دے لا جواب نو چلا جواب رہن دے ابو بکر عمر عثمان علی ساڈی اکھیاں دے تارے ہیں نہیں جملہ ضائع نہیں ہون دینا جڑے انہاں دے محب سچے بیٹھے ہاتھ چوکیا کو سبحان اللہ اگلے جملے دے پتہ لگنا ہے کون کیدا سچا محب بیٹھا ہے ابو بکر عمر عثمان علی ساڈی اکھیاں دے تارے ہیں حسن و حسین سنو جان چون پیارے حسن و حسین سنو جان چون پیارے او میاں اے جنتی نواب نے اے جنتی نواب نے نواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے آؤ اپنی گل والا کربلا کے شاہ حسین اساں حسین والی بھی آنے جے ساڑھے 10 منٹ بڑھائی دے ہو آنکھوں مل کے سبحان اللہ پہلی گل ہوئی نا کہنے کوئی سچی ہوئی ہم تو 11 دا کیا ساڑھے 5 منٹ باقی آنکھوں سبحان اللہ آؤ میرے دوستو گل کر رہے سی حضور تشریف لے کے آئے نے اماں دی گود چ آئے نے آکے میرے مصطفیٰ کریم آقا نے سجدہ کیتا ہے تے انہوں کیتا سجدہ ہے جنہوں سجدہ سجدہ ہے سجدہ پبدا ہے نال
میرے مصطفیٰ نے اے انگلی کھڑی کی تھی شہادت کی، اے انگلی کھڑی کی تھی. علماء دی توجہ. میں آکھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھوڑا سجدہ تے سمجھ چاہتا ہے رب دے شکر وچ ہوئے گا، اے انگلی نال کیویں کھڑی ہوئی؟ اللہ اکبر. آواز آئی مشیت کہندی ہے بلال انہاں چوکی والیاں نوں دس دے جس ماحول وچ میرا مصطفیٰ تشریف لے کے آیا ہے بیت اللہ دیاں دیواراں تے 360 خدا ٹنگے ہوئے نے. کوئی حبل نو اپنا خدا آکھے، کوئی لات نو اپنا خدا آکھے، کوئی منات نو اپنا خدا آکھے، کوئی عزا نو اپنا خدا آکھے. عزا دے منن والے بھی موجود نے، لات دے منن والے بھی موجود نے، حبل دے منن والے بھی موجود نے. اگر میرا مصطفیٰ انگلی کھڑی نہ کردا عزا دے منن والے آکھدے ساڈے خدا نوں سجدہ ہویا ہے، لات دے منن والے آکھدے ساڈے خدا نوں سجدہ ہویا ہے، حبل والے آکھدے ساڈے خدا نوں سجدہ ہویا ہے. میرے مصطفیٰ نے انگلی چک کے فرمایا او دنیا والو میں محمد غلط فہمیاں مکان آیا ساڈے خدا نوں سجدہ نہیں کیتا، میں اس ایک خدا نوں سجدہ کیتا ہے جڑا پانیاں دا بھی خدا ہے، جڑا شجر دا رب ہے، جڑا حجر دا رب ہے، جڑا آدم دا رب ہے، موسیٰ دا رب ہے، عیسیٰ دا رب ہے، نبیاں رسولاں تے ولیاں تے پیراں تے مولویاں تے فقیراں تے خطیباں سارے جہاناں دا رب ہے جنہوں اللہ دا قرآن آکھدا ہے. فرمایا اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. ایک جگہ دے رب دا قرآن آکھدا ہے هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم. ایک جگہ دے رب دا قرآن آکھدا ہے هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. آج تیری زبان تے اگر اللہ دا ترانہ ہے تے میرے مصطفیٰ دی آمد دی برکت ہے. اگر اساں صنم پرست نہیں سمجھ پرست ہاں اے میرے حضور دی آمد دی برکت ہے. ماشاءاللہ بیٹا اے 100 روپیہ تن میرے لو اللہ پاک تن برکت ہے. شاباش جا توجہ توجہ. آج تیری زبان تے اگر رب دا ترانہ ہے تو رب نو رب مندا ہے، رب نو مشکل کشا مندا ہے، رب نو حاجت روا مندا ہے. اے برکت مصطفیٰ دی ہے، آمد مصطفیٰ دی برکت ہے. آج تینوں ماں دا حیا اگر پتا ہے آمد مصطفیٰ دی برکت ہے. آج تینوں تیرے باپ دی عزت دا پتا ہے آمد مصطفیٰ دی برکت ہے. آج اگر تینوں اپنی اولاد دے حقوق دا پتا ہے حضور دی ولادت دی آمد دی برکت ہے. او دنیا والو میرے نبی دنیا تے آئے آپ دا میلاد ہویا، آپ دی ولادت
جدوں دی میری خطابت والی زندگی شروع ہوئی ہے ہر سال میں ولادت دے اوتے بیان کر رہا سن بھی رہے ہو اور علماء کول بھی تساں سن رہے ہو تھوڑا جہا ولادت تو اگے نکل گیا تھوڑا جہا عملی زندگی وچ آؤ اگر میں بازار دے اندر سود لین والا تے سود دین والا پھر میرے حضور دے میلاد منان دا بھی حق حاصل ہے اگر میں کاروبار رشوت تے سود تے ایو جی بیماریاں لے کے اگر کردا پیا تے رات 1 گھنٹے دے اندر حضور دی میلاد دی محفل وچ آ کے یا میلاد دے تے میں عمل کر کے تے اپنے آپ کو اکم میں عاشق رسول تے پھر میں حق حاصل ہے میری ماں گھر بیمار بیٹھی ہوئے میرے کو اپنی ماں دی تیمارداری دا وقت نہ ہوئے ماں دی دوائی دا پیسہ نہ ہوئے الٹا میرے منہ میں جو اچھے الفاظ بھی ماں واسطے نہ ہون تے پھر میں میلاد منان دا بھی حق یہ گل سچی ہے یا سچی کر رہے ہیں نا اصل میلاد تے اے میں نا تینوں پتہ لگے کہ میں آج اپنی اماں دے پیر دبا رہا کوئی آن والا آیا ہے اس دسے ہے کوئی آن والا آیا ہے اس نے سانو دسے ہے اف ولا تنہرہما وقل لہما قولا کریما باپ دا پتہ ہوئے انشکر لی ولی والدی بیوی دے حق حقوق دا پتہ ہوئے انتم لباس لکم وانتم لباس لہم تینوں پتہ ہے حضور دی آمد دی برکت نال تیرے گھر دی دیوار دے نال جڑا دوسرا گھر ہے جنوں پڑوسی آکھدے نے او دا تیرے تے کتنا حق ہے پتہ تے اس گل دا اگر تے نہیں پتہ پہلے اے پتہ کر پھر میلاد منائے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا اگر پڑوسی گھر وچ بھوکا ہووے تے تم اپنے گھر 2 ڈشاں 3 ڈشاں کھانا کھا رہا ہوئے تے تینوں پڑوسی دے حال تے رحم بھی نہ آوے اور خبر بھی نہ ہووے پھر اے دا مطلب ہے تو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی شریعت و سنت تو نواقف ہے تینوں پتہ ہی کوئی نہیں میرے نبی نے فرمایا سب کو خطرناک آوازاں کیڑیاں نے صحابہ کرام نے فرمایا یا رسول اللہ تساں دسو فرمایا پڑوسی بھوکا ہووے اور تیرے گھر وچ کھانا پکن لگیاں جڑی ٹوئی ہلندی ہے گھر وچ عورت دے برتن دے اندر جڑی آواز آوندی سب تو خطرناک آواز سانوں پتہ ہی کوئی نہیں ہے اسی یہ چیزاں دا خیال رکھنا تے درکنار پڑوسی دی اگر بیٹی جوان ہے بہن جوان ہے اساں اس تے نظر رکھ کے بیٹھے ہونے انا للہ و انا الیہ راجعون او دا بھی او نبی اتنا ہی ہے میرا بھی نبی اتنا ہی ہے او میری پڑوسن میری ماں میری بہن او بھی اس نبی دا کلمہ پڑھن والی میں بھی اس نبی دا کلمہ پڑھن والا او بھی اس نبی دی امتی ہے میں بھی اس نبی دا امتی ہاں او دا بھی خدا ایک ہے میرا بھی خدا ایک ہے او بھی مصطفیٰ دا کلمہ پڑھن والی میں بھی مصطفیٰ دا کلمہ پڑھن والا او بھی بیت اللہ دے گرد چکر لگان والی میں بھی بیت اللہ دے گرد چکر لگان والا او دا بھی مشکل کشا ایک ہے میرا بھی مشکل کشا ایک ہے باوجود ان چیزاں دے میری اکھ دے اندر وہ حیا نہ آ سکیا جڑا میرے مصطفیٰ نے درس دتا سی امت نو شریعت کی شکل دے اندر ایک سبق دتا سی کہ آپ علیہ السلام دے متعلق فرمایا کہ حضور دی اکھ جتنی حیا ہے عرب دی عورت دی اکھ بھی اتنی حیا نہیں جتنی میرے مصطفیٰ دی اکھ وچ حیا ہے اور اس حیا دا درس مصطفیٰ نے اپنی زندگی دے اندر دیتا ہے تاکہ اس نبی دا امتی کلمہ پڑھن والا 11 مہینے میں منزیاں کرن والا 12ویں مہینے دے اندر ایک دن میلاد بنا کے صبح اٹھ کے پھر پڑوسی دی ماں بہن دی بیٹی دی عزت نو تار دی نظرانہ ویکھ اے میلاد حضور دا اس تو اگے نکلو تھوڑا جہا خدا را اگے نکلو یہود و نصارا بہت بڑی چال چل رہے سانو بس انہاں چکراں جو نہ پسایا ہویا ہے عاشق بننا ایندہ بن جی میں ابو بکر صدیق بنے ہیں عاشق بننا ایندہ بن جی میں عثمان غنی بنے ہیں حضور نے فرمایا عثمان مدینے دے اندر قحط پڑ گیا ہے لوگوں نے کھان واسطے غلے کی ضرورت ہے اے لفظ میرے مصطفیٰ دی زبان تو سی صبح فجر دے وقت 100 اونٹ عثمان نے حضور دی سنت سمجھ کے اللہ دی رضا واسطے قربان ہے تیرا رشتہ دار بھوکا ہے بہن تیری حق واسطے تڑپ رہی ہے لیکن تو آخدا نہیں جو کو جاوے میری جیب وچ آوے مرنا تے یار سب نے ہے کسے ویکھیا کسے دی کفن دے اندر جیب ہوے ویکھیا کدی کسے یہ اپنا مال سارا اکٹھا کر کے تجوری بھر کے تے اپنے کفن دی جیب وچ پا کے لے گیا ہوے
بعض اوقات ایسے لکھاں ارباں کروڑاں پتی دنیا کو لوگ جاندے نے پیسہ بینک وچ پیا ہوندا ہے لیکن اپنے پیسے دا کفن بھی نصیب نہیں ہوندا تے مال متا ایتھے دا ایتھے رہ جانا ہے حضور دا اصل میلاد ہے کہ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حیا دی گل کیتی تیری اکھ وچ حیا ہوے کیڑا کم ہے جڑا حضور نے قرآن دی شکل وچ اپنی فرمان دی شکل دے اندر تینوں نہیں دسیا تجارت مصطفیٰ نے دسی ہے صداقت مصطفیٰ نے دسی ہے عدالت مصطفیٰ نے دسی ہے معاملات مصطفیٰ نے دسے ماں باپ دے حق مصطفیٰ نے دسے اولاد دے حق مصطفیٰ نے دسے اولاد دے متعلق والدین دے حق مصطفیٰ نے دسے پڑوسی دے حق مصطفیٰ نے دسن بہن بھائیاں دے حق مصطفیٰ نے دسن ہر چیز کے متعلق میرے مصطفیٰ امت کو دس گئے افسوس 11 مہینے 11 مہینے 29 دن ہر پاک پیغمبر دی شریعت سے سنت کو تار کرتے ہاں اسے پشت ڈالتے ہاں کمر پہ ڈالتے ہاں اور ایک دن اسی آدمی عاشق رسول جبکہ میرا چہرہ بھی عاشقوں والا نہیں ہے میرا لباس بھی عاشقوں والا نہیں ہے ایدا مطلب تو مخلص مصطفیٰ نال بھی کوئی نہیں کوئی نہیں جڑا آخری ویلے بھی امت واسطے دعاواں کرتا ہے آخری ویلے بھی امت واسطے دعاواں کرتا گیا ہے دعا ہے اللہ رب العزت کی بارگاہ اللہ اکبر سبحان اللہ کہہ چکو کل لے بھائی میری گل سمجھ آگئی سمجھ آگئی میلاد جڑا ہے وہ بھی پڑھیا گیا ہے میلاد کا درس بھی دیتا گیا عمل کرو گے سارے انشاءاللہ آؤ آخر تے اس نبی دی ذات تے درود پڑھیے جس دے اتے میرا خدا آپ درود پڑھتا ہے درود سننا چاہتے ہو پڑھنا چاہتے ہو تو مل کے آ جاؤ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد مزمل محمد مدثر محمد اللہم بارک علی محمد مزمل محمد مدثر محمد مبشر محمد قاسم محمد عاشر محمد ناشر محمد انورت اکبرت ظہرت محمد صلی علی شمسین محمد